یا ایھا النبی کل ازواجک و بناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنیٰ ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العظيم يا أيها النبي اللہ رب العالمین تہاڈا تے میرا رب اپنے نبی نو حکم دے رہے ہیں، حالانکہ میرا رب بغیر حکم تے بھی بات کر سکتا ہے۔ یا ایھا النبی، اے میرے محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، کل ازواجک و بناتک، اے میرے محبوب اپنیاں بیویاں نو اے گل کہہ دیو اور اپنیاں بیٹیاں نو اے بات فرما دیو، وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ، اور مومنات تیاں بہناں عورتاں نو کہہ دیو، یدنین علیہن من جلابیبہن، کہ مومنات عورتاں نو اے میرے نبی
فرما دیو کہ اپنے اتے وڈیاں وڈیاں چادراں اوڑھ لو ذالک ادنا ایعرفن فلا یؤذین میرے محبوب انہاں عورتاں نوں فرماؤ انج دیاں چادراں اوڑھ لے
فلا یؤذی وکان اللہ غفورا رحیما۔ میرے برادر سن لو، میری ماں بہنوں توجہ نال سن لو، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نہا عن الفضل، میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ روایت صحیح بخاری تے مسلم دے اندر موجود ہے، لیکن اللہ جاندا میرا دل اس ویلے بڑا دکھی ہے انہاں پیڑاں تے جڑیاں حالے تک جمعے دے خطبے واسطے نہیں آئیاں، یا انہاں پراواں واسطے جڑے جمعے دے خطبے اندر حالے تک نہیں آئے، وہ انہاں باتاں تو محروم رہ جان گے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا نہا عن الفضل، میرے نبی علیہ السلام فرماندے نے منع کیتا ہے حضور نے والاں دے بارے کہ جڑیاں عورتاں والاں نوں جوڑے کردیاں نے جوڑے کردیاں نے جوڑے کردیاں نے، او پاویں جوڑا درمیان دے اندر ہوے پاویں پیچھے جوڑا بنایا جائے، میرے نبی علیہ السلام فرماتے نے وہ عورتاں پختی عورتاں نے، وہ عورتاں جویں شرارتی اونٹ ہوندا ہے تے او ہویا کردیاں نے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا کہ وال کٹنے نے تے کوئی وال ہونے چاہیے، مردوں سن لو عورتاں واسطے تے وال کٹن دا سر دا آرڈر ہی کوئی نہیں، لیکن مرداں واسطے بھی آرڈر ہے۔ سن لو وال کنے دے آرڈر ہے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا کہ دائیں طرف بھی اڑے وال ہون، دوسری بائیں طرف بھی وال اڑے ہون، سر اتے سر متھے تے بھی وال اڑے ہون، گردن دے اتے بھی وال اڑے ہون، یعنی اکو جائے وال ہونا، انگریزی کٹن دا ڈر نہیں، یعنی یہ تو تے مشین پھرا لو اتے جناب چوڑے دی شکل دے اندر کسی ٹوپی نما بنا لو، اللہ اکبر کبیرہ۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں اگر کسی نے بیٹیاں رکھنیاں نے لمبے وال رکھنے نے وہ اپنے کنا دے برابر رکھ سکتا ہے، کنا دی آخری پرملی دے برابر رکھ سکتا ہے، اپنے کنیاں دے ابتدائی حصے تک رکھ سکتا ہے، اس تو اگے مرد واسطے بال رکھنے منع نے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا جے رکھنے نے تے کو جے رکھنے نے، جے ٹنڈ کرنی ہے تے ساری ٹنڈ کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ عورتاں واسطے آرڈر ہے کہ میری ماں بہنوں میرے نبی نے منع فرمایا، صحیح مسلم کی روایت ہے، سنن کے اندر موجود ہے، میرے نبی علیہ السلام نے فرمایا جڑی عورت وال کٹ دی ہے اور اپنے پرمٹے جڑے نے انہاں نوں نوچ دی ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں یا عورت دند وچ سوراخ کرا لیندی ہے، یا عورت جسم دے اندر میرے برابر نیلا رنگ پروا لیندی ہے، میرے نبی علیہ السلام او کسے دا نام لکھے پویں اپنا نام لکھے پویں کچھ بھی کرے، میرے نبی علیہ السلام نے منع فرمایا۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے وال گودن والی، وال گدوان والی، پرمٹے بنان والی، پرمٹے بنان والی، اور جڑے آج کل تسی پڑھے جناب کہندے ہو میں اپنی دھی نوں جناب
چاچ سکھا دیتی ہے کہ جناب لوکاں دے پر بٹے مرنے لوکاں دے مال اکھاڑے عورتاں میں مندا تیری بیٹی بڑیاں دے بندیاں دے نہیں کرتی ہوئے گی لیکن عورتاں دے میک اپ کرن دے اندر جے اگر وال پٹتی ہے او دی خوبصورتی بنان واسطے تندانوں کو چھیک دی ہے یا جسم دے اندر کوئی ایسی چیز کر دی ہے میرے نبی علیہ السلام نے بنوان والی تے بھی لعنت فرمائی ہے تے جڑی بنان والی ہے او دے تے بھی نبی نے لعنت فرمائی تو میرے برادر غور فرما لے اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں چیزاں تو منع فرمایا ہے میری قوم دے لوگوں جڑیاں عورتاں جڑیاں بیبیاں پہنا اس طرح بال دیاں کٹگاں یا اس طرح بال نوچ دیاں تے نچادیاں نے تیو پہنو سن لو بنی اسرائیل دے اندر ایک عورت سی او دا نائی فتنہ سی او دا نائی شریعت محمدی جنی سی بلکہ پہلو دی گل ہے اس عورت دا نائی فتنہ سلسلہ صحیحہ حدیث دے اندر حدیث موجود ہے او عورت فتنہ کیویں دی سی او دا قد چھوٹا تے اونے جناب لکڑ دی جُتی بنا لئی لکڑ دی جُتی ایک بلشت دی بنا لی تاکہ اونچی ہو جائے اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اس عورت نے پھر ایک انگوٹھی بنائی سلسلہ صحیح حدیث کے اندر علامہ البانی نے اسے نقل کر کے تے صحیح حدیث فرمایا ہے اس عورت نے اللہ اکبر کبیرہ اس عورت نے ایک انگوٹھی بھی ایسی بنائی تے جیڑی انگوٹھی دا ناگ جیڑا خوشبو والا بنایا تاکہ جدر جاوے کستوری دیاں خوشبوواں اللہ اکبر کبیرہ بنی اسرائیل دے اندر میرے نبی علیہ السلام فرماتے ہیں اس عورت نو فتنہ باز عورت کے آگے ہے میرے نبی علیہ السلام نے فرمایا وہ فسادی عورت ہے جن نے میرے برادر اپنے جتی ایڈی اونچی کر لئی اللہ نے اپنے رب دی تخلیقی بدل دیتی ہے تے میری ماں بہنا تو تے تخلیق تے بڑی دور دی گل تو تے اپنے چہرے دے حالات بھی بدل لینی ہے میری ماں تے بہن تو تے ناخنے ایڈے بڑے کرا لینی ہے میرے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ جڑی عورت 40 دن تو بعد وال درست نہ کرے 40 دن تو بعد اپنے ناخن درست نہ کرے چاہیے میرے نبی دی سنت دے 8 دن بعد تے جے نہ کرے 40 دن ہو جان او دے تے 41واں دن جدوں آ جائے او دی موت آ جائے میرے نبی فرماندے نے او دی موت شریعت محمدی تے نہیں آئی او دی موت جہالت دی موت اللہ اکبر فطرت اسلام تے او دی موت نہیں اللہ اکبر کبیرہ میرے برادر غور فرمانا آنا میں دس دیا میرے سونے محبوب دی بیٹی قرآن جاج میں سبق پڑھے ہیں یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا میرے نبی اپنی بیٹیاں نوے حکم دے دیو آنا میرے نبی دیاں 4 بیٹیاں سان جنہ تو چھوٹی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا پچھلے جمعے
میرے ایک ساتھی نے کیا کہ جناب سیدنا فاطمہ الزہرا تے فتوا دیو. میں بالکل تیاری کی تھی. 5 منٹ پہلے احباب نے بات کہی کہ عمرے تے جانا ہے ساتھیاں نے، اس واسطے موضوع بدلیا گیا. غور کر، انہاں دا نام فاطمہ، انہاں دا لقب زہرا، اور انہاں دا لقب ام الحسنین. ام الحسنین یعنی 2 حسیناں دی ماں، یعنی امام حسن امام حسین. اور انہاں دی کنیت، انہاں دا لقب سیدۃ النساء اہل الجنہ، یعنی جنت دی عورتاں دی سردار. یہ بھی انہاں دا نام. انہاں دی کنیت ام عبیسہ، اور انہاں دی کنیت ام الحسنین بھی ہے. اللہ اکبر کبیرہ. کون؟ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا. انہاں دے بدن دے اندروں میرے علی رضی اللہ تعالیٰ عنہ دے انہاں دے شوہر 5 بچے اللہ نے نصیب فرمائے. ایک دا نام حضرت حسن، دوسرے دا نام حضرت حسین، تیسرے دا نام حضرت محسن، اور انہاں دیاں 2 بیٹیاں سن. حضرت فاطمہ الزہرا دی ایک بیٹی دا نام ام کلثوم، اور انہاں دا نکاح حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نال ہویا. اور دوسری بیٹی حضرت زینب، انہاں دا نکاح حضرت عبداللہ
الزہرا کے حق کو جمنا کوئی فرق نہیں بیٹی اپنے والد نو اپنا حق دے سکتی ہے والد نو چم سکتا ہے لیکن افسوس باپ دے نال تے پیار تے محبت کوئی نہیں شوہر دے نال تے پیار تے محبت دی خزان کوئی نہیں تے جناب کیا جا رہا ہے مہمان آندا تے او دے ہاتھ ملائے جا رہے نے آخے کون ہے جناب ساڈا کزن ہے او دے ہاتھ نال ہاتھ ملایا جا رہا ہے میرے برادر بری بات جے لوگو پاوے کسے گھر دا ماحول ہوے اللہ ایک غلط ہے جتے نال شادی ہو سکتی ہے او دے نال دھی بہن دا ہاتھ ملانا درست نہیں اور والدین نو بھی چاہیے کہ پردے دا اہتمام کرے دھیاں بہناں جوان ہون میرے برادر نقصان بھی مرداں نے تے حضرت فاطمہ الزہرا دے بارے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کی فرماندیاں نے لوگو اے فاطمہ دیکھ ایسی عورت سی انہاں دی ایڈی صاف گفتگو کرنے والی اللہ حق بولن والی یعنی کوئی غلط بات ہونی تے فوراً بولن والی حق بات کہن والی کہن لگیاں نے عائشہ فرماندیاں نے میں انج دا کوئی شخص دیکھیا ہی کوئی نہیں ایڈا حق گو بندہ ایڈی حق گو عورت دیکھی کوئی نہیں الا ولدہ الا محمد رسول اللہ ہاں جے ویکھیا تے نہ دے والد نبی علیہ السلام نو ویکھیا انہاں تو ود حق بول پتہ لگیا اللہ کون اللہ دے نبی علیہ السلام فرمانے کفاکا من لسان العالمین مریم بنت عمران و خدیجہ بنت خویلد و فاطمہ بنت محمد و آسیہ امرأة فرعون میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں تربیتاں دیکھنا میرے پیارے پیغمبر علیہ السلام نے کمانی 4 خط کھینچے 4 لکیراں میرے نبی نے ماریاں تے فرمایا لوگوں مرداں بچوں تے کامل تے اکمل ایمان والے بڑے ہیں لیکن عورتاں بچوں 4 عورتاں کامل تے اکمل نے کامل تے اکمل عورتاں بچوں 4 دے بارے حضور نے فرمایا ایک تے فرمایا میرے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے مریم بنت عمران حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ مریم ایک کامل تے اکمل ایمان والی دوسرا فرمایا خدیجہ بنت خویلد اللہ کے نبی فرماتے نے حضرت خدیجہ الکبریٰ جڑی خویلد دی بیٹی کون خدیجہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی پہلی بیوی کون خدیجہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی رفیقہ حیات کون خدیجہ میری تے تواڈی ماں حضرت خدیجہ الکبریٰ او جتنا نے میری ماں بہنوں جے عورتاں دی گل چل رہی ہے تے دیو بہنوں سن لو اللہ اکبر کبیرہ حضرت خدیجہ کون میرے نبی علیہ السلام تے جدوں وحی آئی ساتھیو توجہ فرمائو میرے نبی تے وحی آئی حضور فرماندے خدیجہ مینوں تے اپنی جان دا ڈر لگ مینوں کدھرے انجی نظر آتا ہے کہ کدھرے میں اللہ کو نہیں نہ چلا جاواں اتنا ہی ڈر اتنی دہشت میرے نبی علیہ السلام
حضرت خدیجہ بھی پریشان ہو گئی کہ میرے محبوب نو اتنا غم نہیں پریشانی. ایک دن کہنی سونے ہو میری بیویوں بہنوں توجہ فرماؤ. اما خدیجہ کہنی نے اللہ دے نبی جی جی اگر او شخص ہونا وے کیا مینوں دس سکتے ہو؟ اللہ دے نبی کیا مینوں دس سکتے ہو؟ میری دھیو بہنوں اللہ تمہوں بھی اپنے شوہراں دی خیر خائی دی توفیق نصیب فرمائے. اللہ اکبر. میرے نبی علیہ السلام فرماتے ہیں ہاں ایک دن آگئے جبریل امین کہ نبی علیہ السلام فرماتے ہیں خدیجہ جی اللہ کے نبی او آگئے او شخص وہ چیز آگئی یہ تو نرسل بڑے ڈرتے سن. کہنے لگی اللہ دے محبوب جے آگے ہے تو تسی میرے کو آ جاؤ. تسی میرے کو آ سکتے ہو؟ حضور فرماتے میں آ جانا. کہ خدیجہ دے کول اللہ دے نبی اللہ ساڈیاں دھیاں بہناں نو بھی اپنے شوہراں دی خدمت کرنی پئی. خیر کہ جناب میرے نبی علیہ السلام چلے گئے. حضرت خدیجہ کچھ دیاں بڑیاں سمجھداں کہنی سونیا ہن نظر آوندا ہے جی اما عائشہ. حضرت نبی علیہ السلام فرماتے ہیں ہاں خدیجہ نظر آ رہی ہے. حضور انج کرو میری چولی وچ لمبے پے جاؤ. اللہ اللہ اللہ. میرے نبی علیہ السلام حضرت خدیجہ الکبریٰ دی چولی وچ لمبے پے. سبق دیتا جا رہا ہے سبق دیتا جا رہا ہے کہ بیوی دی چولی وچ پینا بھی کوئی گناہ والی گل. تو میرے برادر چولی چ پہن گئے تے خدیجہ پوچھدیاں نے سونیا کیا ہن نظر آوندا ہے؟ اما خدیجہ الکبریٰ نے جدوں پوچھیا حضور فرماتے ہیں ہاں خدیجہ ہن نظر آ رہی ہے. خدیجہ حضور تسی انج کرو میرے سینے دے نال لال اپنا چہرہ دیکھ دیکھ میرے نبی دی تربیت. اور میں کیوں نہ پھر کہاں اوے محمد محمد پکاؤندا چلا جا ایو گیت سمسام گاؤندا چلا صلی اللہ علیہ وسلم. محمد محمد پکاؤندا چلا جا ایو گیت سمسام گاؤندا چلا جا. محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا. اور میرے برادر او قرآن والا او اسلام والا او تو نعت بس اس دی سناؤندا چلا جا. محمد محمد پکاؤندا چلا جا. محمد دا فرمان اللہ سجنا سینے محمد دا فرمان اللہ سجنا سینے. اللہ اکبر. او جے توحید سنت دے کھٹنے خزینے اللہ نصیب فرمائے. میرے نبی علیہ السلام نے کہندی ہے ماں خدیجہ حضور ہن میں نظر آوندا ہے فاطمہ دی ماں رضی اللہ دے نبی علیہ السلام فرماتے ہیں ہاں اما خدیجہ الکبریٰ نے اپنے سر تو دوپٹہ اتار دیتا. سر تو دوپٹہ اتار تے پھر پوچھے اللہ دے نبیا میرے محبوبہ میں صدقے جاواں کیا ہن نہیں نظر آ رہی ہے چیز؟ حضور فرماتے خدیجہ ہن نظر نہیں آندی. میرے نبی علیہ السلام فرماندے نے خدیجہ ہن نظر نہیں آندی. حضرت خدیجہ دیاں سونیاں مبارک ہوے مبارک ہوے مبروک ہوے. اللہ دے نبیا یہ کوئی پیڑی چیز نہیں یہ کوئی پیڑی چیز نہیں. میں سر تو دوپٹہ لایا اگر شیطانی چیز ہوندی تے او
بار بار آندی وہ قریب آ جاندی تے تانوں تے مینوں بار بار ویکھدی اللہ دے نبیاں اے رحمان دی طرفوں روح الامین نہیں ہے اے رحمان دی طرفوں رحمتاں نے سونیا پتہ ہے لگیا میرے بھائیو شیطان وال ننگے ویکھنا پسند کر اس ویلے عورت دے وال ننگے ہون شیطان ہسدا ہے چمکدا ہے اللہ اکبر کبیرہ اور بیبیو سب تو پہلو مرد نو تباہ کر دینے تے وال ہی کر دے میری ماں بہنوں حفاظت فرماؤ ٹائم بہت ہو گیا ہے دل پہ کردا سی کہ ایک موضوع اختتام پذیر ہوئے پر نہیں انشاءاللہ آئندہ فرصت اندر جی اللہ نے موقع دیتا انشاءاللہ بیان کریں گے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین